السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، یوسف حسنین بھائی نیں۔ تن غلطیاں ایہناں دیاں ہوئیاں نیں اور ایہناں اپنی تھیوری پاس کر لئی جی۔ ماشاءاللہ تہانوں بہت بہت مبارک ہووے۔ تے باقی جیہڑے سٹوڈنٹ کر رہے ہو، اگر تہاڈیاں غلطیاں نہیں گھٹ رہیاں تے آرگومنتی کرو۔ بہتر ایہہ وے کہ پورے جیہڑے چیپٹر نیں اوہناں دے آرگومنتی کردے جاوو، تے اگر تہاڈے کول ٹائم تھوڑا ہوندا ہے تے فیر اوہناں چیپٹر جیہڑے نیں جنہاں وچ تہاڈیاں غلطیاں ہوندیاں نیں اوہناں دے آرگومنتی ضرور کرو، ٹھیک ہے؟ جیہدے وچوں غلطیاں ہوندیاں نیں اوہدے آرگومنتی کرو گے تے غلطیاں تہاڈیاں اپنے آپ گھٹ جانگیاں، ٹھیک ہے؟ تے نویں سٹوڈنٹ واسطے وی ایس چینل دے اتے 3 تے B دا پورا کورس اپلوڈ ہے، سارے دا سارا فری، اپنی تیاری فری کر سکدے ہو۔ تے ایپلیکیشن بار بار آکھنا کہ جیہڑی گوگل توں ایپلیکیشن ویب 3 تے ہوندی ہے، اوہ کرو۔ جیہڑی پلے سٹور توں ہو رہی ہے، اوہدے وچ تھوڑا جیہا فرق ہوندا ہے۔ میں اوہ اتنی یوز وی نہیں کیتی، مطلب اس طرح اوہتے غور وی نہیں کیتا، لیکن بیسٹ ایہہ وے کہ تسی گوگل والی کرو۔ اوہدی وجہ ایہہ وے کہ کورس میں ایہدے اتوں سارا اپلوڈ کیتے ہے، تے فیر تہانوں صحیح آسانی نال سمجھ آوے گی، ٹھیک ہے؟ تے چلو جی، پہلا سوال ویکھ لیندے آں، ویکھدے آں کیہدا کس طرح دا سی اور کنیاں غلطیاں ایہناں دیاں ہوئیاں، کیہڑا کیہڑا سوال غلط ہے۔ Il mancato rispetto، تساں رسپیکٹ نہیں کیتی، عمل نہیں کیتا، di alcune norme relative alla manovra di sorpasso، جیہڑے اوورٹیک واسطے قانون نیں، legge نیں، کہندا اوہدے تساں عمل نہیں کیتا۔ Comporta una perdita di punti sulla patente، تے کہندا patente دیاں پونتیاں کٹیاں جان دیاں، perdita ہون دیاں، vero جی۔ ایہدے وچ جی alcune آئے ہے، alcune sempre vero ہے، falso کوئی نہیں۔ جیہڑے سوال چ آوے، اوہ سوال vero کر دینا۔ دوسرا، la cifra minima dei massimali della polizza di assicurazione RCA، کہندا جیہڑی انشورنس دی پالیسی massimali ہے، اوہدے منیمم پیسے جیہڑے نیں، viene stabilita dalla legge، کہندا legge دے وچ رکھے جاندے نیں، vero جی۔ تے باقی legge سوال دے اینڈ تے آوے تے vero ہے، جے سوال دے وچ کدھرے آ جاوے تے falso۔ Vero اس طرح، جس طرح ہن ویکھو سوال ایہدے اتے ختم ہو رہیا تے اوہ والا سوال vero ہے۔ تیسرا، curva pericolosa۔ In presenza del segnale raffigurato، نشان دکھایا گیا دی موجودگی وچ، è necessario، کہندا ضروری ہے، percorrere la curva، موڑ تے چلنا، con più attenzione، زیادہ دھیان دے نال، se la strada è bagnata، اگر سڑک گلی ہے، vero۔ اگر سڑک گلی ہووے تے موڑ اتے دھیان نال چلنا کہ اوہ گڈی سلپ ہو سکدی ہے۔ چوتھا، divieto di sosta والا نشان آ گیا جی، sosta دی پابندی ہے اور ایہہ ایہناں دا جیہڑا وے جواب غلط ہویا ہے۔ Domanda ایہناں جیہڑا ہے سی اوہ غلط کیتی ہے۔ تے ایہہ جیہڑا سیم سوال ہے، کچھ دن پہلاں میں ٹک ٹاک تے ویڈیو جیہڑی اپلوڈ کیتی سی، اوہدے وچ وی ایہہ سوال دسیا سی، ٹھیک ہے۔ ویکھن نوں بڑا آسان ہے، لیکن ایس چیز دا پتہ ہونا چاہیدا ہے۔ اگر urbano دے وچ، centro abitato دے وچ sosta دی پابندی والا نشان لگے ہے، اگر اوہدے تھلے کوئی ٹائم نہیں لکھیا، مطلب اوہ 24 ore دی پابندی نہیں لگی pannello دے وچ، تے فیر ایہدی پابندی ویلڈ ہووے گی صبح 8 توں لے کے شام 8 تک، ٹھیک ہے، اس چیز دا دھیان رکھنا ہے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، vieta la sosta، کہندا ہے sosta منع کردا ہے، sulle strade urbane، urbane سڑکاں دے اتے، dalle ore 8 alle ore 20، صبح 8 توں شام 8 تک، salvo diversa indicazione، جے کہندا کوئی indicazione نہیں دتا گیا، مطلب اگر کوئی دسیا نہیں گیا، سدھیاں لفظاں چ بھئی اگر کوئی pannello نہیں لگی تے vero، ٹھیک ہے نا، falso کیتی ہے لیکن vero سی۔ 5 نمبر جی attraversamento pedonale آ گئی ہے۔ La segnaletica in figura، والا نشان تصویر دے وچ، non consente ai veicoli، کہندا ایہہ گڈیاں نوں اجازت نہیں دیندا، di transitarci sopra، اتے چلنے دی۔ Falso جی، چلنے توں منع نہیں کردا، اتے رکنے توں منع کردا ہے۔ 6 نمبر، اچھا جی، اس نشان دا کی مطلب ہے؟ جیہڑی سڑک اتے لگی آ جاوے، ایہدا ایہہ مطلب ہے بھئی ایس سڑک دے اتے تہانوں جمی ہوئی برف مل سکدی ہے، گڈی دھیان نال چلانی ہے۔ Il pannello integrativo raffigurato، ایہہ جیہڑی pannello دکھائی گئی ہے، indica، دس رہی ہے، la presenza nelle vicinanze، وی نزدیک موجود ہے، di impianti di risalita۔ Impianti di risalita مطلب جیہڑا برف دے اتے رڑھنے والا سسٹم ہوندا ہے، مطلب جتھے اوہ سکیٹنگ وغیرہ کردے نیں، اوہ وی کہہ سکدے ہو، یا جیہڑی لفٹ ہوندی ہے، اوہ وی کہہ سکدے ہو۔ ٹھیک ہے جی، falso۔ 7 number, allorché di notte، کہندا رات نوں، su strada extraurbana دے اتے، incrociamo un veicolo، سانوں اک گڈی ملدی ہے، con fari a luce abbagliante accesi، abbaglianti لائٹاں آن دے نال، occorre، ضروری ہے، distogliere Lo sguardo، کہندا نظر ہٹانا ضروری اے، dal fascio luminoso، جیہڑی اوہ روشنی نکل رہی اے، per non essere abbagliati، abbagliati نہ ہونے دے واسطے، vero جی۔ اچھا جی، ایہہ گل کیہدی کردا پیا؟ جدوں اسی رات نوں گڈی چلاندے آں، کہندا سانوں اک گڈی ملدی اے جنہے abbaglianti لائٹاں آن کیتیاں نیں۔ ملدی کی اے؟ مطلب جیہڑی سامنے توں آندی اے پئی۔ اگر اوہنے فل لائٹاں، abbaglianti لائٹاں آن کیتیاں تے ظاہری گل اے ساڈیاں اکھاں دے وچ پین دیاں تے سانوں نظر نہیں آؤن لگا۔ کی کرنا اے؟ اوہدی لائٹ ولوں نہیں ویکھنا۔ Distogliere lo sguardo، کہندا نظر ہٹا لینی اے۔ Fascio luminoso، اوہ جیہڑی روشنی نکل رہی اے، ٹھیک اے۔ 8 نمبر، La sosta è vietata، کہندا sosta منع وے، sulle aree، اوس ایریے دے اُتے، destinate al mercato، جیہڑے mercato دے لئی زونے بنائے گئے نیں، e ai veicoli، تے انہاں گڈیاں دے لئی، per il scarico di cose، جیہڑے سامان لاہندیاں نیں انہاں واسطے، nelle ore stabilite، جیہڑا ٹائم رکھیا گیا اوہدے وچ۔ ویکھ لو جی، شہراں دے وچ تساں ویکھیا ہووے دا یا پنڈاں وچ وی ہوندی جگہ، جیہڑے کوریئر ہوندے نیں نا، انہاں واسطے اک سپیشل پارکنگ بنی ہوندی اے، اوتھے صرف اوہی گڈی پارکنگ لا سکدے نیں carico scarico واسطے، ٹھیک اے۔ تے mercato والا جیہڑا اے، جس طرح اسی آکھنے وی مارشل لگے آ، ٹھیک اے، انہاں دی وی پارکنگ کچھ جگہ سپیشل ہوندی اے، اوتھے گڈی لانی منع اے، جیہڑا انہاں ٹائم لکھیا ہوندا اے۔ 9 نمبر، Gli stivali ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والے stivali نیں، sono omologati، کہندے منظور شدہ ہوندے نیں، مطلب ایہہ پاس ہوندے نیں، secondo norme internazionali، international قانون دے مطابق، vero۔ 10 number, Se un infortunato della strada، جے سڑک دے اُتے اک زخمی اے، è cosciente، تے ہوش دے وچ اے، ma ha avuto un trauma، لیکن کہندا اوہنوں اک سٹ لگی اے، della gabbia torace، سینے تے کہندا اوہنوں سٹ لگی اے، bisogna cercare di facilitargli، کہندا اوہدے واسطے facilitargli کرو، مطلب اوہدے واسطے آسانی پیدا کرو، la respirazione، سانس لینے وچ، mettendolo semiseduto، semiseduto بٹھا کے، جس طرح ادھا بندہ بٹھایا ہوندا اے، ادھا پچھے ٹیک لوائی ہوندی، vero۔ 11 نمبر، اچھا جی، بالکل ہی آسان سوال اے، پہلے چیپٹر وچ ہی ہوندا اے۔ La strada rappresentata، جیہڑا ایہہ سڑک دکھائی گئی اے، composta da otto corsie، کہندا ایہہ اٹھ کرسیاں نال بنی اے۔ ویکھ لو جی، ویکھ لو، اٹھ کرسی نیں، تن carreggiate نیں، اس چیز دا دھیان رکھنا اے۔ 12 نمبر، نشان دا کی مطلب اے جی؟ کھبی سائیڈ توں passare کرنا اے، ڈائریکشن نہیں اے، ٹھیک اے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا اے، indica، ایہہ دس رہیا اے، direzione obbligatoria a sinistra، کہ کھبے نوں ڈائریکشن جیہڑی اے obbligatoria وے، لازمی اے، ضروری اے، falso جی، ایہہ ڈائریکشن نہیں۔ 13 نمبر، La luce gialla fissa، کہندا جیہڑی پیلی فکس لائٹ اے، obbliga، ایہہ لاگو کردی اے، chi ha già impegnato incrocio، وے جنہے چوک نوں بزی کر لیا، مطلب جیہڑا بندہ چوک اُتے پہنچ گیا اے، a liberarlo al più presto، جلدی دے نال اوہ خالی کرے، vero۔ 14 number, Il limite massimo di velocità، جیہڑی میکسیمم سپیڈ لمٹ اے، su strade extraurbane secondarie دے اُتے، è di 70، کہندا 70 دی اے، per autotreni، autotreni واسطے، vero جی، کیونکہ autotreni اس گڈی نوں آکھدے جیہدے پچھے rimorchio لگیا ہوندا اے۔ 15 number, In una carreggiata a doppio senso di circolazione، کہندا doppio senso carreggiate دے وچ، per svoltare a sinistra، کھبے مڑنے دے لئی، occorre، ضروری اے، spostarsi، کہندا شفٹ ہونا ضروری اے، il più possibile، جتنا ہو سکدے او، sul margine sinistro della carreggiata، carreggiate دے کھبے کنارے تے۔ Falso جی، اگر doppio senso اے تے فیر کھبے کنارے تسی بالکل جا نہیں سکدے، کیونکہ سامنے توں گڈیاں پئیاں ہوندیاں نیں۔ جدوں doppio senso سڑک ہووے، کھبے اساں مڑنا اے تے فیر سینٹر وچ اساں آ جانا اے، سینٹر دے بالکل نزدیک آ جانا اے کہ جدوں سانوں موقع ملے اسی جلدی نال کھبے مڑ جائیے، ٹھیک اے۔ تے چلو جی، اج دی ویڈیو تے ختم کرنے آں، انشاءاللہ۔